اللہ نور چو کیویں کڈدا ہے تے جنہاں نے کڈے انہاں دا معیار کی ہونا چاہیے. دو ہی گلاں سننیاں نے تے تسی اونج تروں گلاں والی آکھو سبحان اللہ. رب وحدہ لا شریک مولا اپنے نبی نے پیا فرماؤں دے الف لام را کتاب انزلناہ الیک سونیا اسا تین کتاب دتی ہے ایندا فائدہ کی ہونا ہے. میرا نبی فرماؤں دے اس کتاب نال جو بھی لگے گا رب تعالی ہنیریاں چوں کڈ کے نور لے جاوے گا. ذرا ذوق نال بول سبحان اللہ. رب پیا فرماؤندا ہے ہنیریاں چوں کڈ کے رب دسنا چاہندا ہے اوے ترقیاں لاونا ہے تے انگلش نہ پڑھیا جے. اگر پار جانا ہے نور لینا ہے پھر سائنس چوں نہیں لبے گا. اگر نور لینا ہے ریاضی چوں نہیں لبے گا. اگر نور لینا ہے ڈپلومے چوں نہیں لبے گا. اگر نور لینا ہے سکولاں چوں نہیں لبے گا. اگر ایمان دا نور لبے گا میرے علی کولوں لبے گا. چاچا ذوق نال بول سبحان اللہ. کیویں اللہ نور چوکڑ دے میرے نبی سرکار کعبے دا طواف پیا کر دے. حضرت فضالہ رضی اللہ تعالی عنہ نبی سرکار دا اجے کلمہ نہیں پڑھیا. میرے نبی دے قتل دے ارادے واسطے خنجر پیچھے لکا کے او بھی حرم وچ آ گیا وے. میرا نبی طواف پیا کر دے. فلما دنا منہ جدو حضور دے قریب ہو جائے تے میرے نبی سرکار نے فرمایا ہے افضالا کیا تو خدا ہے؟ آندے نام یا رسول اللہ میں خدا نہیں ہاں. میرے نبی سرکار نے فرمایا ہے کی کرنا ہے؟ آندے لا شیء میں کچھ نہیں کرنا جا بل اذکر اللہ بلکہ میں اللہ دا ذکر کرنا جا. تے میرے نبی سرکار نے نگاہ نبوت پائیے فرمایا ما کنت تحدث به نفسک تو تے آنے میں اللہ دا ذکر کرنا جا. تے جیڑا اللہ دا ذکر کرنا ہوندا ہے ہتھاں وچ تلواراں لے کے نہیں آ. میرا نبی پیا فرماؤندا ہے ما کنت تحدث به نفسک دس کھان نہ انہیں کسی نو دسیا ہے بے میں معاذ اللہ نبی تے حملہ کرن چلا یا نبی سرکار نو معاذ اللہ شہید کرن چلا کلئی خنجر لے کے جا جائے. تے میرا نبی پیا فرماؤندا ہے ما قلت تحدث به نفسک دس کھا دل چ کی سوچنا وے. مدنی نے دسیا ہے اوے لوگو میں زباناں دیاں گلاں وی جاننا میں دلاں دیاں گلاں وی جاننا. ما کنت تحدث نبی پیا فرماؤندا ہے دل چ کی ارادہ لے کے جانے. جیڑا بھی مدنی کول جیڑا ارادہ لینا ہوندا ہے مدنی جاندا ہوندا ہے با محفل چ کیڑا چول کھانا جائے کیڑا CID کرنا جائے کیڑا جتیاں چھیڑا جائے کیڑا سواد لینا جائے کیڑا ثواب لینا جائے. مدنی رب دا حبیب اگر دلاں دے راز جان دے عاشقاں دے کمان وی جان دے تے جنہ دا محبوب ایڈا لا رہے ہوے
جیڑا اپنے غلاماں نو جاندا ہووے پھر انہاں نو زندگی ہی انگریز دی تعلیم وچ نہیں انہاں نو زندگی ہی انج گزارنی چاہیے جویں بابا فرید لگا گیا وے ذرا ذوق نال بول سبحان اللہ میرا نبی فرماؤں ہے ما قلتا تو حدث به نفسک ایندا مطلب نبی اوہی ہوندا ہے رسول اوہی ہوندا ہے جیڑا دلاں دیاں جاندا ہے بندہ درزی کول جاوے ان آکھے کپڑے سی لینے انہیں آکھنا مولانا صاحب ذہن دا علاج کراو درزی اوہی ہوندا ہے جیڑا کپڑے سی لیندا ہوندا ہے ڈاکٹر ہوئی ہوندے جیڑا دوائی دے لیندا ہووے ڈرائیور ہوئی ہوندے جیڑا گڈی چلا لیندا ہووے تے کمال نبی تے آ کے تیرا مسئلہ نہیں کھلوندا ساڈے بزرگاں دسیا اے جویں درزی واسطے درزی دا ہنر ضروری ہے ایویں نبی واسطے علم غیب ہونا ضروری ہے نبی بھی ہوئے جان دا بھی کچھ نہ ہوئے مڑ نبی تے نہ ہویا ذرا ذوق نال بول سبحان اللہ ما قلت تحدث به نفسک حضرت فضالہ فرماؤں نے کمال ہو گیا اے گل تے میری بیگم بھی نہیں جان دی با میں نانو ماد اللہ قتل کرانا جاں شہید کرانا جاں میرے نبی نے فرمایا استغفر اللہ اوے اللہ تو ڈر جا اللہ تو ڈر جا حضرت فضالہ فرماؤں نے سما وضع یدہ علی صدری پھر نبی سرکار نے اپنا ہاتھ مبارک ید اللہ علی ہاتھ جنیاں قسماں رب قرآن کھاندے ید اللہ فوق ایدیہم حضرت فضالہ دے سینے تے رکھیا وے تے حضرت فضالہ فرماؤندے نے ہاتھ رکھن دی دیر ہوئی پہلو کائنات سب تو زیادہ نا پسندیدہ مینوں سرکار لگ دے سن جنہاں نو میں قتل کرانا جہاں تے جویں میرے مدنی ہی میرے دل تے ہاتھ رکھے آئے ہون میرا دل پیا کر دائے میں مدنی تو تن وی وار دیوا من وی وار دیوا ذرا ذوق نال بول سبحان اللہ پہلو میرا نبی ہوندے جدو سینے تے ہاتھ رکھے آئے ظلمت تے حضور دے خلاف گیا وے جیڑا ظلمت چھوندے ہنیرے وے چھوندے ہمیشہ نبیاں دے خلاف ہوندا رہندے سما وضع یدہ علی صدری میرے سینے تے ہاتھ رکھ کے جدو نبی چاہے میرے دل وچ ایمان دا نور آ گیا وے ہن میرا دل حضور نال لگ گیا وے پہلو تے میں آپ نبی سرکار نو قتل کرن واسطے جانا ہن میرا دل گواہی دیندا اے کہ میں حضور دا عاشق ہاں ہن جیڑا حضور دے خلاف بولے گا تھوڑ لا کے رکھ دیا گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ذرا ذوق نال بول سبحان اللہ میرے نبی سرکار نے جدو سینے تے ہاتھ رکھیا ہوئے دل چ نور آ گیا وے جدو نور آ جاوے پھر کی ہوندے حضرت فضالہ واپس مڑے نے مکے دیاں گلیاں ایک عورت نال گلاں کردے آئے معاشقہ چلدا سی جویں ساڈی قوم دا چلدا ہے جان دے
بڑا جانتے ہو ذرا ذوق نال بولو سبحان اللہ. جویں معاشقہ ساڈی قوم دا چلدا ہے حالات اپنیاں دھیاں بہناں تے قوم دے نوجواناں دا بیڑا ہی غرق ہویا پیا وے. انگلش پڑھ پڑھ کے سائنس پڑھ پڑھ کے مڑ بھی آکھنا سی سچے تے پکے مسلمان غیرت مند مسلمان وہ جتھے عزتاں دا حال ہووے اوتے محفلاں پھر تھانےوں پوچھ کے کراونیاں پوندیاں نے. جتھے عورتاں دا حال ہووے اوتھوں مڑ غیراں کولوں ڈر ڈر کے نبی دا نام لینا پوندا ہے. انج دے کلمے دی نبی نو کوئی لوڑ نہیں رب دی بارگاہ چ دا کلمہ چل دے. جتھے 72 کچھ جہان سر تاوی اللہ دا قرآن پڑھ گئے. ذرا گج کے بول سبحان اللہ. ہن محفل کرنی ہوے بندہ وقت تے پے جاندے. ساڈا چودھری نہیں مندا, ساڈا گواڈی نہیں مندا, ساڈی مسجد دا نیک نہیں مندا, ساڈی مسجد دا انتظام تہاڈی گل نہیں کردا. ہر جگہ تے ایو حال ہے. تھانےوں پوچھ کے نبی دا ذکر کرنا پوندا ہے. انج تے مکے دیاں پہنوں فضاواں ہائیاں. مڑ جدوں پاک عمر آئے پاک عمر سرکار نے فرمایا اے سن جاؤ دلیر ہو جاؤ جتھے دل لبیک دا نعرہ ماریا جے. ہن عمر جانے عمر دا کم جانے. سبحان اللہ. لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. میں صرف یہ دسنا چاہنا جڑا نور لا جاندا ہے مسلمانی صرف ایندا نا نہیں با جمعے والے دے مسجد چا گیا. مسلمانی صرف ایندا نا نہیں عید والے دے مسیتی آ گیا. مسلمانی صرف ایندا نا نہیں با مسجد ساڈے پنڈ دیاں چنگیاں ٹائلاں تے چنگی اساں بہترین بنائی اے سی وی لوا جائے. مسلمانی دا نا نہیں دے. مسلمانی تو اسی بڑے دور ٹر گئے. سپیکر ساڈیاں مسیتاں دے تھانے والے لے گئے. قبلہ اول تے اسرائیل والےاں جھنڈا لا چھڈیا. غازی ملک ممتاز قادری سائیاں پھٹے لا چھڈیا. حضور دی ختم نبوت تے حملے ہو گئے. ساڈی نوجوان نسل اجے ستی پئی ہے. انہاں کوڑ چڑھ دیے جدوں مجھ پٹھیاں چ وڑ جاوے. سانو کوڑ چڑھ دیے جدوں کماند کوئی بیگانہ بندہ لے جاوے یا کوئی چوچی یا بکرا چوری ہو جاوے. ایندا نا غیرت نہیں دے. غیرت تو ہوندی ہے جیڑی اللہ دے نام تے آوے یا محمد دے نام تے آوے. اے ایمان والیاں دی نشانیاں نہیں جے. اوتھے حضرت فضالہ ایک عورت نال گلاں کردا سی ایمان تو پہلا. اے تے ایمان والے بندیاں دیاں گلاں نہیں اے بے ایماناں دیاں گلاں تے کافراں دیاں نشانیاں نے. معاشقے کرنا علامہ اقبال فرماؤندا ہے اللہ ہی کو دل بنایا تے دل اس واسطے نہیں بنایا با ایدے سیاسی پارٹی ہوے. اکو ہی دل اللہ بنایا ایدے نون لیگ ہووے ایدے آمینہ دلال ہووے ایدے تیر آڑا ہووے ایدے حضور ہووے ایدے بلے آڑا ہووے ایدے حضور ہووے. ایک قسم خدا دی ہو ہی نہیں سکدا. اکو دل اللہ بنا جائے تے دل صرف محمد دے پیار واسطے بنا جائے. دو دل تے اللہ سینے چ بنائی نہیں. بس سیاسی بھی وہی ہو مذہبی بھی وہی ہو. ایک دکان تو نہیں بدو کھوکھے نے دل ہے. گج کے بولو سبحان اللہ. میرے نبی سرکار دا یار واپس جدو ایمان لے کے گیا وے حضور سرکار دا کلمہ پڑھ کے واپس گیا وے. اج اپنی مستی چ جا رہا وے. اج اپنے ذوق چ جا رہا وے.
بی بی پچھوں آواز لا کے پوچھ دیے فضالا اج گلاں نہیں کرنیاں اج جھٹ نہیں بانا اج کیوں کانڈ کر کے پیا جانا ہے؟ حضرت فضالہ نے فرمایا اوے اج تیرے نال گلاں کون کر دے اج یامنا دے لال نو تک کے آ گیا اج تیرے نال گلاں کون کر دے بی بی پچھوں پیا دیے مکے دی عورت عربی عورت فضالہ جو میرے نال گلاں نے کر دو حضرت فضالہ نے فرمایا نا نا میں کلمہ پڑھ کے آ گیا وا ایمان چ ہو گیا وا تے ساڈا نبی آندا ہے جیڑا ایمان والا ہوندا ہے غیراں نال گلاں نہیں کردا حضرت فضالہ جی ہنے ایمان لے کے آئے نے میرے نبی سرکار نے ہاتھ انج رکھے سینے تے نور آیا تے حضرت فضالہ نے دسیا با نور والےاں دی نشانیاں نہیں بیبییاں نال گلاں کرنیاں اے ظلمت والےاں دی نے جیڑا نور والا ہوندا ہے او تے نور والے نال ہی گلاں کردا ہے نور والے نال ہی گلاں کردا ہے بی بی مڑ پوچھدی ہے کمال ہو گیا ہے ساڈے تو بھی کچھ سونا ہے وے ساڈے تو بھی سونا ہے وے حضرت فضالہ نے فرمایا نانا تساں ساڈا یار جو نہیں ویکھیا نبی سونے والے نبی سونے بڑے نبی آلے بڑے بی بی آندی ہے کیوں اوندا کلمہ پڑھ گیا وے خیر تے ہے وے اپنے خداواں نو بھول گیا وے کوئی معجزہ ویکھی کہ کوئی نہ کوئی کرامت ویکھیا کہ کوئی نہ حضرت فضالہ فرماندے نے اودیاں تک کے اداواں میں اودیاں تک کے اداواں میں مرید ہو گئی اودیاں تک کے اداواں میں ہو گئی اودیاں تک کے اداواں میں مرید ہو گئی ہن جے وید پنڈ دودا ہے با جتھے کی دوجے لو ویکھیا آواز نکلدی ہے حقیقت بات ہے میں تے پاکستان تے نہیں تو پنجاب سارا پھری بیٹھے ہیں جتھے بھی گئے ہیں او ٹل لین زبان لین تے آواز نکلدی کمال ہے اللہ دے بندیو تسی بڑے ذوق والے ہو اس تو اگلی میں گل تہن نہیں آندا مڑ قوم ناراض ہو جاندی ہے آ میچاں موچاں تے بیڑیاں بوڑیاں تے کوڈی شوڈی تے گونا شونا تے اولے تساں کدی شرم کیتی ہے گنبر مارن لگیا تے حضور دی شان بیان کرن لگیا سان شرم آ جاندی ہے تے مڑ تہن اپے ہی نہیں سائیاں محفل کرین دینی جنہ نے شعر ہے حضور دا شعر سمجھ کے پڑھیا ہے اوندیاں تک کے اداواں میں مرید ہو گئی اودیاں تک کے اداواں میں مرید ہو گئی اودیاں تک کے اداواں میں پیسے نہیں ہو سکتے یہ اونج پڑھتے ہیں جلد تھی میرے تو پیسے سٹ دو تے لو لیندے یہ بعد بھی دے چڑیا ہوں ٹھیک ہے ہوں میرے لو ویک کے غور نال توجہ نال گفتگو سنو یہ میں بعد بدے لے لیساں ذوق نال بولو سبحان اللہ میں بندیاں دی کی گل سناواں میری گفتگو دی آخری گل میرے نبی دا یار حضرت مازن اجے کلمہ نہیں پڑھیا بت دے سامنے بت دی عبادت پیا کر دے بت نو خدا من دے حضور سرکار دا اجے کلمہ نہیں پڑھیا اسی تے حضور دا کلمہ بھی پڑھے حضور دا صدقہ کھائی دے بت دے سامنے حضرت مازن بت دی پوجا پہ کردے نے بت جو آواز آئی ہے یا مازن
اقبل تسمعوا هذا نبی مرسل جاء بحق منزل فآمن به